اس شخص تے اللہ دی لعنت ہے جدا موبائل رمضان چ بھی غیر رمضان طرح چلدا ہے، جدا ٹک ٹاک، سنیک، پب جی، فیس بک، بے حیائی سیم رمضان تو پہلے طرح چلاندا ہے اور رامتا نہیں وہ لانتا کما رہے ہیں۔ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ۔ مکہ شہر تے رب نے کرم کمایا ہے، بخش دیتا رب جیڑا بھی ایتھے آیا ہے۔ دیکھ مدینے رحمت دے کیا نظارے نے، ویخ مدینے رحمت دے کیا نظارے نے، سونے نے جتے سونے ایام گزارے نے، سونے پیغمبر جدوں کر دے تلاوتاں، چپ چپ کے کافر سنن بنون دے سی عادتاں۔ الحمدللہ الذی کان بعبادہ خبیرا بصیرا، وتبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا، والصلاة والسلام على من بعثه هاديا ومبشرا ونذيرا، وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قال الله تبارك وتعالى: یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ مکھڑا نبی دا رب نے آپ بنایا ہے، چن تے سورج نالوں ود کے سجایا ہے۔ تھوڑا جہا سبحان اللہ تانوں پڑھنا ہی پینا ہے کیونکہ ہن واجد بھائی میرے کو ٹائم لے کے تانوں یہ جڑا نا پابند کر دیتا ہے تے نال مینوں کہہ رہے ہیں کہ نعت کروا لئیے، میں نعت بھی آپ ہی پڑھ لینا ہوں تو کیونکہ میں آگے بھی جانا ہے ایک جگہ تو کوئی مسئلہ نہیں۔ مکھڑا نبی دا رب نے آپ بنایا ہے، چن تے سورج نالوں ود کے سجایا ہے۔ چہرہ اونچے تے قبلہ رب تبدیل کرے، انگلی اٹھے تے چن نو رب تحلیل کرے، بند مٹھی وچ روڑا نو کلمہ پڑھایا ہے، چن تے سورج نالوں ود کے سجایا ہے۔ جملہ بڑا پیارا ہے، جملہ بڑی محبت والا ہے، جملہ بڑا پیارا کہ لب مبارک
جدوں بھی آقا کھولدے نے بن جاندے قرآن آقا جو بولدے نے بن جاندے قرآن آقا جو بولدے نے وما ینطق عن الہوی رب فرمایا چند تے سورج نالوں ود کے سجایا مختصر حمد و ثنا تو بعد درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے لکھاں کروڑاں انگنت لا تعداد بے حد و بے شمار درود و سلام دی بارشاں ہون رمضان المبارک دا با برکت مہینہ 20 روزے مکمل ہو گئے نے یہ روز رمضان چ کوئی اللہ معاف کرے اللہ تعالیٰ اپنے بندیاں نو بھکھیاں نہیں صرف رکھنا چاہتے یا کو اللہ جی اپنے بندیاں نال ظلم نہیں کرنا چاہتے بلکہ صحت دے مطابق بھی رمضان دی ضرورت ہے اور روحانیت دے مطابق بھی رمضان دی بڑی اشد ضرورت رمضان المبارک دے کچھ مقاصد نے وہ حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھی ہے کہ جڑا فاسق بندہ ہے انہوں او دا بھکھا رہنا فائدہ نہیں دے گا رمضان المبارک صبح تو لے کے شام تک انسان نو پیاس بھی لگ دیئے بھوک بھی لگ دیئے اکیلا تنہا بھی ہوندا ہے کچن چ جاندا ہے فریج بھری ہے فروٹاں نال پانی ہر چیز موجود ہے کچھ کھاندا نہیں کچھ پیندا نہیں انہوں کو نا یار تو لوک کے کچھ کھا پی لے آندا فجی لوک کے کنج کھاواں جدے واسطے روزہ رکھیا ہے وہ تے ہر جگہ ہی ویکھدا ہے سارا دن توجہ میں بات مختصر ہی کراں گا لیکن تسی پوری توجہ نال اللہ کرے سمجھ آئے گی انشاءاللہ پوری توجہ انہوں کون ہے یار تو کچھ کھاندا نہیں منو شریعت نے منع کیتا ہے اللہ جی دے حلال چیزاں تو بھی روک گیا ہے اللہ جی دے کہن تے حلال چیزاں تو روک گیا ہے پانی حلال ہے کیوں جی بولو نا یار روٹی حلال ہے سالن فروٹ ہر چیز حلال ہے لیکن اللہ جی نے منع کیتا ہے تے صبح تو لے کے شام تک انہاں چیزاں تو روک گیا ہے جے حلال چیز بھی کھائے گا تے روزہ ٹوٹ جائے گا تاڑا نہیں ٹوٹدا وہ میرے کو گل بنان دیو نا میں تمہید سمجھا رہے ہیں بولنا چاہیے دا خطیب دے نال نال بندے نو مینوں پتہ چلدا خطیب نو کہ تانوں سمجھ آ رہی ہے حلال چیز کھائیے تے روزہ کیوں جی ڈاکٹر صاحب ماشاءاللہ ڈاکٹر تجمل فراز صاحب میرے نال اسی اتھے ملاقات ہوئی مکے مدینے ماشاءاللہ تے اتھے کافی وقت ساڑا کٹھا گزریا مدینہ پاک اندر تے دعا کرو ہاں اللہ سارے نو اپنے گھر بیت اللہ لے جے میں نو تے 3-4 دن ہوئے نے آیا تے ہجے تک درداں ہونجی نے وہ تھکاوٹ ہو جاندی سفر دے معاملات لیکن ایک دن بھی میں گھر نہیں رکیا صرف 3 یا 4 گھنٹے گھر رکیا وہاں پھر پروگرام مسلسل کیونکہ پہلے ہی 16-17 دن میں ادھر رہ آیا تو جی پچھو کالا کر سارے ہی ود تو ود ہوئے سن بہرحال اللہ قبول فرمائے حلال چیز کھائیے تے روزہ یار بندے ڈاؤٹڈ نے وہ صبح تو لے کے شام دے درمیان پانی حلال ہے روٹی حلال ہے فروٹ حلال ہے جے حلال چیزاں کھائیے تو روزہ ٹوٹ جاندہ ہے تے جے حرام کام کریے تے ہیں جے حرام چیز استعمال کریے تے گانا سننا حرام ہے کہ حلال ہے حرام ہے تو روزے دار سندا ہے کہ نہیں سندا موبائل آٹومیٹک بھائی دی جان چھوڑو نا شام تک نہ بلکہ نو کم چلاؤ ایسیاں ایپس ایسیاں چیزاں نو ڈیل کر دیو جنہ دے اندر مشہوری گانیاں دی آندی اور اکثر مینوں پوچھتے ہیں آو جی یوٹیوب دی کمائی حلال ہے کہ حرام ہے میں کہہ دینا کہ بھائی جان اگر تے تسی او دے تے وہ لگاندے ہو مشہوریاں گانیاں دیاں جنہ چ میوزک ہے تے او کمائی حرام ہے تہاڈی وجہ تو ایک بندہ تہانوں سرچ کردا سنن واسطے اگے مشہوری چلدی ہے گانے دی وہ گناہ کینوں جانا ہے
ਚੈਨਲ ਵਾਲੇ ਨੂੰ। ਉਹ ਕਿਵੇਂ ਕਮਾਈ ਹਲਾਲ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਜਿਹਦੀ ਹਰਾਮ ਚੀਜ਼ ਫਰੋਗ ਦਿੱਤੀ ਜਾ ਰਹੀ। ਰੋਜ਼ਿਆਂ ਦਾ ਮਕਸਦ ਇਹ ਵੇ ਕਿ ਅੱਲਾ ਜੀ ਇਨਸਾਨ ਦੀ ਟ੍ਰੇਨਿੰਗ ਕਰਵਾਉਣਾ ਚਾਹ ਰਹੇ ਨੇ, ਪਾਬੰਦ ਕਰਨਾ ਚਾਹ ਰਹੇ ਨੇ, ਬੰਦਿਆ ਮੇਰੇ ਕਹਿਣ ਤੇ ਜਿਵੇਂ ਹਲਾਲ ਛੱਡਿਆ ਹੀ ਐਵੇਂ ਹੀ ਮੇਰੇ ਕਹਿਣ ਤੇ ਹਰਾਮ ਵੀ ਛੱਡ ਦੇ। اللہ جی یہ پریکٹس کروا رہے اور قرآن بھی یہی کہہ رہے ہیں۔ آؤ ذرا اللہ پاک دا قرآن پڑھیے۔ اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ پاک دا قرآن فرمایا ایمان والیو رمضان المبارک دے روزیاں نو اللہ پاک نے تواڈے تے فرض تے واجب کر دیتا ہے۔ ہر انسان روزہ رکھے گا جڑا مسلمان تے بالغ جنہیں کلمہ پڑھے آئے او دے تے اللہ پاک نے روزیاں نو فرض کر دیتا ہے۔ اللہ جی کہہ رہے نے روزیاں دا مقصد ہی کوئی ہے لعلکم تتقون۔ ایک گل شروع اندر میں عرض کر دینا تے یاد رکھے آجے، اسلام دا اصول تے قانون ہے۔ اللہ پاک نے اعلان فرمایا لوگوں ہر عبادت دا مقصد تقوی ہے، ہر عبادت دا مقصد پرہیزگاری ہے، ہر عبادت دا مقصد گناہوں تو رک جانا ہے۔ نہیں اعتبار تے پڑھے کرنا قرآن فرمایا اقیم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ پڑھیا کرنا قرآن، اللہ پاک دا قرآن ہے۔ قربانی دی باری آئی دے اعلان اللہ پاک نے یہی فرمایا ہے او کائنات دے لوگوں لعلکم تتقون، پرہیزگار بن جاؤ۔ ہر عبادت دا مقصد ہے انسان متقی بن جائے، پرہیزگار بن جائے۔ اللہ جی متقی کیوں بنانا چاہ رہے ہو؟ فرمایا دنیا کائنات والیو میں نبی بھی بھیجیا تے متقین واسطے، پوری توجہ، میں متقین واسطے نبی پاک نو بھیجیا ہو۔ قرآن بھی آیا ہے تے متقین واسطے آیا ہے، حدیث مصطفیٰ ہے تے متقین واسطے۔ اللہ جی کہندے میں گل مختصر کرم تے بات عرض کرانا ہوں۔ اللہ جی کہندے نے لوگوں ان گنت لا تعداد لا محدود جنت بنائیے تے وہ بھی متقین واسطے بنائیے۔ نہیں اعتبار تے پڑھیا کرنا قرآن فرمایا ان المتقین فی جنات و نہار، پڑھیا کرنا قرآن پاک ان للمتقین مفازا حدائق و اعنابا و کواعب ترابا و کاسن دگاکا۔ اللہ جی اعلان فرما رہے ہیں لوگوں میں اللہ پاک نے جنت بنائی ہے، جو میں میرے تو قبل قدر صاحب نے آیہ مبارکہ پڑھی ہے ساریو الہ مغفرہ۔ اے آیت نال منو بڑا خاص پیار ہے، میں جدو چالدا پھرنا روٹین چے آیت میرے منہ تے زبان تے آپ آٹومیٹک چال دی رہندی ہے۔ ساریو الہ مغفرتی من ربکم و جنت عرضها السماوات والارض اعدت للمتقین۔ او لوگو سیال کوٹیو اس آیت نا اللہ پاک دا انداز ہی بڑا پیارا ہے۔ دوڑ لگا کے آ جاؤ اللہ پاک دی رحمت وال آ جاؤ، اللہ دی جنت وال آ جاؤ، اللہ دی مغفرت وال آ جاؤ۔ تے اللہ جی فرما رہے نے اے جنت میں متقین واسطے تیار کی دیئے۔ رمضان المبارک پہ روزے دا مقصد ہے متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ آؤ میں تقوی دے کچھ معنی عرض کرام تے بات اگے چلاواں۔ تقوی دا سب تو پہلا معنی حضرت عمر دیکھو ربی بن ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ دی روایت دے مطابق پوچھیا گیا کہ تقوی دا معنی کی ہے؟ فرمایا انج کر کے
کانٹے دار رستہ ہوئے، ادھر بھی کانٹے تے ادھر بھی کانٹے، درمیان جو بندے نے گزرنا ہوئے، جویں کدی اس طرفوں دامن بچاندا ہے، کدی سجیوں تے کدی کبیوں اپنے کپڑے تے دامن بچاندا ہے، کتے دامن زخمی نہ ہو جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں، نبی پاک دے صحابہ نے دی تشریف فرمائیے، فرمایا لوگوں اسی طرح ہی تقوی ہے، تیرے سجے بھی گناہ نے تے کھبے بھی گناہ نے، تیرے اگے بھی گناہ نے تے پیچھے بھی گناہ نے۔ نوجواناں مسلماناں ہن تیری غیرت دا تقاضا اے وے، تیرے ضمیر دا تقاضا اے وے، تیرے ایمان اسلام یقین دا تقاضا اے وے کہ سجیوں بھی گناہ تو بچ کے زندگی گزار، کھبیوں بھی گناہ تو بچ، آگے بھی گناہ آ جائے تے نظرہ پھیر، پیچھے گناہ چلے تے دوڑ لگا، تیز چال کیویں دا تقوی بنانا ہے۔ اگر گناہ پیچھے آئے دوڑاں کیویں لگاڑیاں نے، جویں نبی دے پیارے اللہ دے پیارے نبی یوسف علیہ السلام نے دوڑاں لگا دی دیاں، فرمایا قال معاذ اللہ، یوسف علیہ السلام زلیخا نے 7 دروازے بند کر لینے تے کہندی میں یوسف میرے والد ویکھنا میں بڑی حسین ہوں، تے یوسف علیہ السلام کہندے نے بی بی میں تیرے حسن وال ویکھاں یا رب العالمین وال ویکھاں، بی بی میں تیری ہوں۔ زلیخا کہندی میرے کولوں دولت بڑی ہے، خزانے بڑے نے، میرے کولوں جڑا عہدے بڑے نے، حکومت میری ہاتھ چ تے نبی یوسف علیہ السلام کہندے نے بی بی میں تیرے عہدیاں وال ویکھاں یا رب دے عطا کردہ منصب وال ویکھاں، میں تیری دولت وال ویکھاں یا اللہ دی جنت وال ویکھاں، نا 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 بی بی کالم آد اللہ، اتنی گل کیتی تے دوڑاں لگا دیتیاں نے، گناہ تو دوڑاں لگائیاں نے، وہ 7 دروازے جنہاں دے لاک لگا دیتے گئے، تیرے سینسر تے آج اتنے تیز نہیں، اے اللہ پاک دے سینسر چلے نے، دروازے خود بخود ہی کھل دے جا رہے نے، دروازے آٹومیٹک ہی کھل دے جا رہے نے، دوڑاں لگا دیتیاں نے، دوڑاں لگائیاں، بی بی پیچھے دوڑیے، نا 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 بی بی میں اللہ دا نبی ہاں، میرا اللہ نال پیارے، صبغت اللہ ومن احسن من اللہ صبغا، بی بی جڑا اللہ دے رنگ چ رنگیا جائے نا، او پر غیراں زنانیاں وال نظر نہیں اٹھاندا، او پر غیر محرم نال گندے ارادے نہیں کردا، او غیر محرم وال اے نظراں اٹھا کے نہیں ویکھدا، بی بی ان اللہ ان الذین یحبون ان تشیع الفاحشہ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ، بی بی جڑا بے حیائیاں کردا ہے اللہ دا عذاب دنیا تے انہوں کیرا پا لیندا ہے، اللہ دا عذاب انہوں دنیا تے ذلیل و رسوا کر دیندا ہے، بی بی الحیاء من الایمان، حیا ایمان دا حصہ ہے، میں تیرے وال نظر نہیں اٹھا سکدا، دوڑاں لگائیاں نے، دروازے کھل دے جا رہے نے، اللہ پاک نے نجات عطا کر دیتی ہے۔ اے نوجواناں رزق دے شکوے کرن والیاں، عزت دے شکوے کرن والیاں، بیماری دے شکوے کرن والیاں، تنگ دستی دے شکوے کرن والیاں، ایک وری رب دی خاطر گناہ ویکھ کے دوڑ لگانا تیرا کام ہے، تیری عزت نو تیری ذلت نو عزت چ بدلنا رب دا کام ہے، تیری غریبی نو امیری چ بدلنا رب دا کام ہے، اللہ تیرے رزق دے بند دروازے کھول دے گا، اللہ تیرے واسطے برکتاں دے بند دروازے کھول دے گا۔ میرے وال توجہ کرے، آج بات بڑی توجہ طلب ہے، آج کل تے رمضان ہے نا، او اللہ آوازاں لگا رہے آئے، فتحت ابواب السماء فتحت ابواب الرحمہ وفتحت ابواب الجنہ، او بندیا میں آسمان دے دروازے نو کھول دیتا ہے، میں رحمت دے دروازے نو کھول دیتا ہے، میں جنت دے دروازے نو کھول دیتا ہے، آجا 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 جنت کما کے چلا جاؤ، آجا میری
رحمت نو لٹ کے لے جاؤ آ جا برکتاں سمیٹ کے لے جاؤ میں تے حدیث مصطفیٰ وچ پڑھیا ہے بات بڑی پیاری نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج منبر دی سیڑھی تے آپ نے قدم رکھیا نا تے آپ نے آمین آکھے آئے سے 3 دفعہ آپ نے آمین بولے آؤ میں اپنے موضوع دے مطابق بات عرض کر دینا ہوں صحابی عرض کر دینے اللہ دے نبی جی آج غیر معمولی کام کیتا جے وجہ کی میرا رزن کی یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیو جبرائیل آیا ہے انہیں بد دعا فرمائی ہے جدی زندگی چ رمضان جیسا عظیم تے بابرکت مہینہ آوے او رمضان تو فائدہ نہ اٹھاوے او رمضان وچ بھی رب نہ منا سکیا رمضان چ بھی جنت نہ کما سکیا رمضان چ بھی رحمان تے قرآن دے قریب نہ آیا رمضان چ بھی انہیں اپنے آپ نو نہ بدلیا اور رحمتاں والے مہینے چ بھی او دے تے لعنتاں وسدیاں نے اللہ دی لعنت سنے مصطفیٰ دی لعنت فرشتیاں دی لعنت ایسے شخص تے جڑا جنوں رمضان بھی نہ بدل سکیا یا جڑا رمضان وچ بھی رب نال ولایت قائم نہ کر سکیا اس شخص تے اللہ دی لعنت جدا موبائل رمضان چ بھی غیر رمضان طرح چلدا ہے جدا ٹک ٹاک سنیک پب جی فیس بک بے حیائی سیم رمضان تو پہلے طرح چلاندا ہے اور رامتا نہیں وہ لانتا کما رہا ہے بھائی رمضان بدلن آیا ہے رمضان رحمتاں ونڈن آیا ہے تے حضرت جی میں جڑی بات عرض کر رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان المبارک دا مقصد تقوی تے تقوی دا پہلا معنی اے وے گناہاں نال نفرت کرن والے بن جاؤ گناہاں نال پیار نہیں کرنا سامنے گناہ آج تے ٹھڈا مار دیا کر پڑھیا کرنا قرآن اللہ جی نے نا قرآن پاک اندر بے شمار مقامات تے تقوی دا ذکر فرمایا ہے بلکہ میرے ناقص علم دے مطابق جتنا کو میں طالب علم نو پتہ ہے میں الحمدللہ قرآن پاک نو مکمل ترجمہ تفسیر نال پڑھیا ہے ایک نہیں کئی میں تفسیر پڑھیاں نے عربی اندر بھی تے اردو اندر بھی بڑیاں تفسیر پڑھیاں نے الحمدللہ میں بات عرض کر دینا ہوں سب تو زیادہ اگر اللہ پاک نے قرآن پاک اندر اپنے قریبی لوگاں دا ذکر کیتا ہے تے نال تقوی نو اٹیچ کیتا ہے اگر اللہ نے جنت دی گل کیتی ہے تے نال متقین دا لفظ ضرور بولے آئے اگر اللہ پاک نے نبیاں ولیاں دی گل کیتی ہے تے نال متقین لفظ بولے آئے ویر جی میں عرض کراں او بندہ نہ تے مومن ہو سکدا ہے تے نہ ہی مسلمان ہو سکدا ہے تے نہ ہی جنتی ہو سکدا ہے جڑا متقی نہیں جڑا پرہیزگار نہیں آؤ میں قرآن پاک پڑھاندا رہا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون پڑھنا قرآن پاک اللہ قرآن نال پیار نصیب کر دے اللہ قرآن دی محبت نصیب کر دے کہنا حافظ جی قرآن پڑھن نو دل نہیں کردا اکثر نوجوان سوال میں عرض کی جمعہ پچھلے دن بیان کیتا ایک جگہ میں کہ کم از کم رمضان چ یار 10 قرآن تے پڑھو نا ایک سپارے تے 25 منٹ لگ دے نے ایک دن وچ تسی اگر 10 سپارے بھی پڑھو تے 2.5-3 گھنٹے دا ٹائم دے واسطے مطلوب ہے یا 4 گھنٹے لا لو تے 24 گھنٹیاں چو 4 گھنٹے رمضان چ بھی قرآن نو نہیں دینے تے پھر کدوں دینے نے کیوں مینوں ایک نوجوان کہنا حافظ جی قرآن پڑھن نو دل نہیں کردا میں کہا بھائی دل کیویں کرے گا دل تے عادی ہویا ہے گندیاں چیزاں دا ایمانداری نہ دسو اچھائی تے برائی ایک جگہ تے جمع ہو سکتی گند تے چنگی چیز ایک جگہ تے اکٹھی ہو سکتی ایک مثال میں سمجھان دی کوشش کرنا ایک برتن جو تسی گندی چیز پاؤ چلو ایک برتن پیالہ دودھ دا بھر لو وچ ایک نالی دا چھٹا پا دو تے وہ جنہ چنگا سی سارا ضائع سارا خراب سارا گندا ہو گیا یہ اعمال جڑے نے نا بھائی جان جڈی محنت نال کرنا ہے اوڈی محنت نال سنبھالنے دی کوشش کر
قرآن پڑھن نو دل نہیں کردا کیویں دل کرے گا دل تے مردہ ہو گیا ہے کیویں دل کرے گا دل تے زنگ لگ گیا ہے فرمایا کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون دل تے دانگلود ہو گیا ہے دل تے کالا سیاہ ہو گیا ہے کیویں دل تے اثر کرے گا قرآن کیویں قرآن پڑھن نو دل کرے گا اے میں عرض کر دینا قرآن دی لذت تے کشش موضوع تو ہٹ کے 2 منٹ دی بات میں عرض کرن لگا ہوں حضرت جی اگر قرآن نال پیار ہوئے نا تے میرے آقا بیت اللہ دے سین جو قرآن پڑھ دینے میرے آقا نو پتھر مارن والے تانے مارن والے تے دین دشمن مشرکین مکہ کفار دے سردار آگے نا لوک کے نکران چ بہ کے قرآن سن دینے واہ قرآن تیری لذت تو قربان جاواں واہ قرآن تیری عظمت تو قربان جاواں واہ قرآن تیری کشش تو قربان جاواں واہ قرآن تیری تاثیر تو قربان جاواں مولانا اقبال قصوری رحمت اللہ علیہ دعا کرو اللہ جتنے بھی خطابہ علماء دنیا تو چلے گئے نے اللہ انہاں نو جنت الفردوس دے مہمان بنا دے تے جتنے بیمار نے دعا کرو اللہ شفایاں فرما دے ساڑھے مسلک دا سٹیج دا خیراؤ بڑا ہی پیارا خطیب مولانا زبیر قاسمی حافظہ اللہ تعالی بڑے شدید بیمار نے انہیں گال کر رہے سن دے کہہ رہے سن حافظ جی زندگی دا دے پتہ نہیں میری بیماری دی شدت بڑھ دی چلی جا رہی ہے 60% گردے جواب دے گئے نے حافظ جی میں معاف بھی کر دے ہو تے میرے لی دعا بھی کر دے آجے دعا کرو اللہ جتنے بھی خطیب یا جتنے بھی لوگ بیمار نے اللہ شفا یا فرما دے اللہ کراچوں بیماریاں ختم کر دے اللہ جی وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ اللہ جی تسی شفا دین والے ہو اللہ جی اسی تویزاں تو شفا نہیں لاب دے اللہ جی اسی غلط ملنگاں دے دار تے شفا نہیں لاب دے اللہ جی اسی درباراں مداراں فقیراں تے شرک دے ہڈیاں تے سار نہیں جھکان دے ساڈا عقیدہ وے سب کو جو عطا کرنے والے ہی تسی ہو اللہ جی شفا عطا کر دو تے مولانا اقبال قصوری رحمت اللہ علیہ انہوں نے یہ نقشہ اپنے اشعار دے اندر پڑھیا کرنا تے کیا کمال کرنا ہو سونے پیغمبر جدوں کر دے تلاوتاں چپ چپ کے کافر سنن بنون دے سی عادتاں کئی سن کے قرآن پاؤندے نیک سعادتاں مٹھاس دی لوگو جاگتوں نیاریے قرآن دی تصیر لوگوں بڑی پیاری ہے قرآن دی تصیر لوگوں اللہ قرآن پیار نصیب کرے دل لگا کے پڑھیا کرنا قرآن دوسرا مقام فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما پڑھیا کرنا قرآن فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ایمان والے ہو اللہ پاک تو ڈر جو تے میں ادھا پہلا معنی عرض کر رہے ہوں میں لگتا ہے آج ایک معنی تے باقی 2 معنی میں پھر عرض کرانگا پہلا معنی گناہوں نفرت کرنے والے بن جاؤ ایک مومن بندہ کلمہ بھی نبی پاک تا پڑھ دائے انہوں کدی گناہوں نال پیار نہیں ہو سکتا انہوں کدی گناہوں نال محبت نہیں ہو سکتی انہوں رب تو علاوہ کسی نال پیار نہیں ہو سکتا حضرت جی اللہ دے نبی دا ایک پیارا سے غابی ابو مرصد غنوی رضی اللہ تعالیٰ جدوں کلمہ نہیں نہ پڑھیا ادھو ڈاکے مارن والا چوریاں کرن والا آج کلمہ پڑھے تے مسلمان ہو گیا ہے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم
لمے کے آؤ جا ابو مرثد قیدی لگے نے اے مشرکین جڑے نے انہاں نے کافراں نے میرے دوستاں میرے جڑا ہے میرے صحابہ نو جڑا ہے قیدی بنا لیا ہے جاؤ قیدی چرا کے لے کے آؤ ابو مرثد ایک دن گئے تے قیدی چرا کے لے آؤ ویکھیا کفار نے کہ قیدی کم ہوندے جا رہے نے دوسرے دن گیا ہے تے قیدی چرا کے لے آیا تیسرے دن گیا نہ رات دیاں طریقیاں جدی پرانی مشوقہ نے نو ویکھ لے آئے ویکھ کے کہندی ابو مرثد میں تینوں پہچان لیا ہے تو اوہی ابو مرثد نا جڑا میرے نال پیار کریاں کردا میرے تو جان نشاور کردا سی تو اوہی ابو مرثد جڑا میرے نال جڑا بڑا کچھ کریا کرنا سی تے ابو مرثد کو بول کے کہندا نا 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 بی بی اے او ابو مرثد نہیں او ابو مرثد تے مر گیا اے ابو مرثد مصطفیٰ دا غلام اے ابو مرثد نبی پاک دا غلام اے ابو مرثد مدینے والے دا غلام اے ابو مرثد او ابو مرثد نہیں اے ابو مرثد او ابو مرثد جدے تے صبغت اللہ ومن احسن من اللہ صبغاؤ جدے تے اللہ پاک دا رنگ چڑھ گیا ہے جدے تے حدیث مصطفیٰ دا رنگ چڑھ گیا ہے اے کہندی او ابو مرثد میرے والا آپ تے میرے نال زنا کر یا میرے نال برائی کر تے ابو مرثد کہندے نے بی بی کیویں دیاں گلاں کر دیے جڑے اللہ والے ہوندے نے او گندیاں نظراں عورتاں وال نہیں اٹھاندے انہاں دیاں نظراں چوں حیا لپکدا نظر آوندا ہے بی بی جڑے اللہ والے ہوندے نے او کدی بھی غیر محرم نال ناجائز تعلقات قائم نہیں کردے آج میں عرض کر دینا شاید میری بات پوری دنیا تے چلی جائے تمام گناہاں دی وجہ دین تو دوری دی وجہ قرآن تو دوری دی وجہ بے نمازی ہون دی وجہ مساجد تو دوری دی وجہ علماء تو دوری دی وجہ اے ناجائز تعلقات بن گئے نے جڑے نوجوان لڑکے تے لڑکیاں دے ناجائز تعلقات نے ساری رات برباد کر رہے ہیں گندے عشق تے گندے گناہ تے جنہوں محبت دا نام دیندا نہیں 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 اے محبت نہیں محبت خلال دا لفظ ہے محبت خلال رشتیاں نالی کیتی جاندی ہے اے تے گم دے جے تو چلانگ لگائی کھڑا ہے اے ابو مرثد غنوی کہندا نا بی بی میں تیرے وال تے ویکھنا وی گوارا نہیں کردا بی بی کہندی میں رولا پاواں گی اے پکڑ کے تینوں قتل کر دین گے ابو مرثد کی فائدہ زندگی گوا بے گا تے ابو مرثد کہندا بی بی اللہ والے ایمان دی پرواہ کر دینے اللہ والے جان دی پرواہ نہیں کر دے بی بی جان جان دیے جائے لیکن میں ایمان نہیں جان دیاں گا ایمان دی حفاظت کرانگا تے انہیں رولا پایا کفار آگے کفار پیچھے لگے دوڑ لگائی تے حضرت ابو مرثد غنوی رضی اللہ تعالیٰ نے جی کر کے نے غار اندر چھپ جاندے نے انہاں وچ ایک ظالم نو پیشاب آیا کہندا میں پیشاب کر لواں یہ غار دے اوپر کھڑا ہو کے پیشاب کر رہے ہیں چھٹے میرے آقا دی یار مرثد غنوی دے سر وچ جا رہے نے پیشاب نبی دے صحابی دے سر وچ جا رہے آیا نا ابو مرثد غنوی تے مصطفیٰ سامنے اکھاں چوں آنسو آئے اللہ دے نبی جی آج اس ظالم نے میرے سر چ پیشاب کیتا ہے میرے آقا فرماندے نے ابو مرثد غنوی غم نہ کر پریشان نہ ہو جیڑا تو اپنا ایمان بچا کے آیا ہے انہاں چند چھٹیاں دی وجہ تو اللہ نے تیرے تے جنت نو واجب کر دیتا ہے گناہاں نال نفرت کریا کر گناہاں نال پیار نہیں رمضان تینوں یہی سکھان آیا ہے اوے اللہ دے کہن تے غلال چھڈی جانا ہے رب دے کہن تے غرام وی چھڈ جاؤ رب دے کہن تے جھوٹ کیوں نہیں چھڈ داؤ لعنت اللہ علی الکاذبین اللہ دے کہن تے بے حیائی کیوں نہیں کر داؤ ولا تقربوا الزنا اللہ جی کہندے نے قریب بھی نہیں جانا رب دے کہن تے غلال چھڈی بیٹھا
بیٹھا ہے رب دے کہن دے حرام کیوں نہیں چھڈدا حرام کیوں نہیں چھڈدا اے جڑے سودی کاروبار نے اللہ پاک نے حرام کیا ہے تو کیوں بات نہیں ہوندا بہنا پائیں بہنا تے دیاں دے حق ماری جانا ہے اللہ نے نو حرام قرار دیتا ہے کیوں اپنی قبر دے حشر دا بیڑا غرق کر رہا ہے میں عرض کر رہا ہوں اے جڑی آپس دے اندر تعلقات خراب نے ظلم و زیادتی بد زبانی تے بد گمانی حرام ہے نہ جہنم جان دا سبب ہے کیوں انہاں چیزاں تو بعد نہیں ہوندا رب دے کہن تے حلال چھڈی جانا ہے تے گانب دے میوزک حرام ہے کیوں نہیں چھڈدا اے گندیاں فلماں گندے کلپ تے گندے ڈرامے حرام نے کیوں نہیں چھڈدا بلکہ میں تے استغفر اللہ معاذ اللہ لا قوت الا باللہ آپ مشاہدہ کیتا ہے کئی بدبخت ایسے نے جنہ دا عشق دے گندے تعلقات رمضان چ بھی بات نہیں ہوندے اتنا بدبخت ہے رمضان چ بھی گانے دے سٹیٹس لگا رہا ہے رمضان چ بھی اپنی عاشقیاں دکھا رہا ہے اوے کملیا رب نو منان دا مہینہ ہے کملیا جنت بنان دا مہینہ ہے جنت کمان دا مہینہ ہے اوے کملیا متقی پرہیزگار بنن دا مہینہ ہے اپنے ایمان نو مضبوط کرن دا مہینہ ہے اپنے آپ دی غیرت نو زندہ کرن دا مہینہ ہے میں نے تے ایک بات عرض کر دینا ایک گل تے میں کر رہا نا چونکہ میری ڈیوٹی اللہ پاک دی طرفوں لگ گئی ہے بلغو انی ولو آیا العلماء ورثۃ الانبیاء انما یخشى اللہ من عبادہ العلماء میری ڈیوٹی تے اللہ پاک بلوں لگ گئی ہے سیال کوٹیو اول مسجد اندر آن والیو اللہ تو اول مسجد دی نمازی بنا دے اول مسجد دی اول صف دا نمازی بنا دے میں جڑی بات عرض کرن لگا گل بڑی پیاری ہے ایک مولوی ایک خطیب ایک موٹیویشنل سپیکر اللہ پاک نے تیرے دل اندر بھی رکھے آئے تیرے سینے اندر بھی رکھے آئے جدو تو گناہ کر لگنا نا وہ تینو جنجوڑ دائے گناہ دے قریب نہ جا وہ تینو کہیں دائے آنا مسلم آنا مومن یار میں تے مسلمان اپا تے مومن آؤ گناہ دے قریب نہ جا انو عربی اندر نفس لوامہ کہیں دینے ان اردو اندر ضمیر کیا جاندہ ہے تیرا ضمیر تینو جنجوڑ دائے گناہ دے قریب نہ جا تو پھر بھی بات نہیں ہوندہ کدی یہ دی بھی منیا کر تے گناہ تو بعد جایا کر میں جڑی بات عرض کر رہے ہیں تقوی رمضان دا مقصد تقوی ہے تقوی دا پہلا معنی ہے گناہاں تو نفرت کرن والے بن جائیے رمضان دا مقصد کی ہے تقوی کی ہے وہ بولو رمضان دا مقصد کی ہے تے تقوی دا پہلا معنی کی ہے گناہاں نال نفرت گناہاں نال نفرت گناہاں نال جویں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیتی ہے تے آپ دے خوبداراں نے کیتی ہے چلو میں اگلی گل بھی عرض کر دینا وقت تے اجازت نہیں دے رہا دوسرا معنی اے وے اللہ پاک کولوں ڈر جاں تے ایویں ڈر جاں گناہ کرن لگے تے ڈر جاں اللہ جی ویکھ رہے نے میں گناہ دے قریب نہیں جانا اللہ جی دی جہنم بڑی سخت ہے میں گناہ دے قریب نہیں جانا اللہ جی کہہ رہے نا قرآن پاک اندر فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا ایمان والےو اللہ جی کہہ رہے ہیں کہ اپنے آپ نو جہنم دی اگ تو بچا لو او اگ جنوں جلایا جائے گا انسان تے پتھراں نال جلایا جائے گا اللہ جی کہہ رہے ہیں اوے مسلمانوں اوے مومنوں اللہ پاک تو ڈر جاؤ اس جہنم تو ڈر جاؤ ان عذاب ان بطش ربک لشدید واللہ عذاب علیم عذاب عظیم اللہ دا عذاب بڑا ہی دردناک ہے اللہ دا عذاب بڑا ہی سخت ہے تے ڈر پتہ کیویں دا دوسرا معنی ڈر پتہ کیویں دا ہونا چاہیدا ہے نبی دا سونا ابو بکر ہے سونا نبی دا یار صدیق ہے ایک دن تنکا پکڑے آئے تے تنکے نال ہی گلاں کر کے روئی جا رہے نے آندے نے تنکیا کاش میں بھی تیری طرح ایک تنکا ہوندا مینوں موت نام دی قبر وچ نہ جانا
देना पैंदा ते मैनू कल क़यामत नू रब सामने खड़ा हो के जेड़ा हिसाब ना देना पैंदा तेनू ते कदी डर ही नहीं ना आया। ओ नबी तैयार जिहदे बारे कुरान कह रहा है रज़ी अल्लाहु अन्हुम व रदुअन जिहदे बारे कुरान कह रहा है नबी पाक दा रफीके सफर जिन्हों किया गया है। ओ नबी तैयार जिहदे बारे नबी पाक ने बाजू पकड़ के कहा लोगो मेरे अबू बकर नू तंग ना करे आजे मेरे अबू बकर नाल प्यार करे आजे दीन नू सब तो ज्यादा अगर किसे दी माल ते जान ने फायदा दिता है ते मेरा प्यारा सिद्दीक है मेरा प्यारा अबू बकर है। ए ओ अबू बकर है नबी पाक आखिरी वेले मिंबर ते बैठे कह रहे ने ओए सहाबियो ओए दुनिया वालियो ओए आन वाली उम्मत भी सुन लो मैं सारियां दे एहसानां दे बदले झुका दिते ने सिद्दीक दे एहसान अज भी मेरे ते बाकी ने सिद्दीक दे एहसान अज भी मेरे ते बाकी ने मैं सिद्दीक दे एहसानां दा बदला नहीं झुका सकिया मेरे ते सिद्दीक दे एहसान अज भी बाकी ने। ए नबी दा यार सिद्दीक रोई जा रहा है इतना ते मैं ते हदीसे पाक अंदर पढ़िया है जो नबी दा यार सिद्दीक रज़ी अल्लाह तआला कुरान दी तिलावत करदे ने ते रोई जांदे इतना रोंदे कुरान पढ़दे कि कुरान पढ़दे इतना रोंदे बच्चे ते मुहल्ले वाले इकट्ठे हो जांदे अबू बकर जी तुहानू की हो गया है अबू बकर क्यों ना रोए अल्लाह दा कुरान कह रहा है फरमाया लौ अनज़लना हाज़ल कुरान अला जबलिल लराइतहु खाशियम मुतसद्दियम मिन खशियतिल्लाह। अल्लाह जी कहते ने अगर मैं अपना कलाम कुरान पहाड़ ते नाज़िल करदा पहाड़ रेदा रेदा हो जांदे पहाड़ अपनी ताकत जड़ी है खत्म कर जांदे ते रेदा रेदा हो जांदे। नौजवाना तेरा दिल ते पहाड़ां पत्थरां नालों भी सख्त हो गया है कदी रोना नहीं आया कदी रब सामने नादम नहीं होया कदी शर्मिंदा नहीं होया कदी कुरान सुन के दिल नरम नहीं होया। ए नबी पाक दा यार सिद्दीक आओ नबी दा यार उमर दी गल करां नबी दा यार उमर सूरह तूर दी तिलावत कर रहे ने पढ़दियां इन आयात ते आए ने इल्ला अज़ाब रब्बिका लवाके इल्ला अज़ाब रब्बिका लवाके इतना इस आयत ते रोई जा रहे ने इतना रोए ने तबीयत नसाद हो गई है लोग कहने लग पे लगदा आज उमर नहीं बचेगा लगदा उमर दुनिया तो चले जाएंगे तेरा तर्जमा पता की है इन्ना अज़ाब रब्बिका लवाके एक ना एक दिन अल्लाह दा अज़ाब वाक़े हो गई रहेगा इन्ना अज़ाब रब्बिका लवाके आज नहीं तो कल मौत दा पैगाम आके रहेगा आज नहीं तो कल दुनिया तो जाना ही पड़ेगा आज नहीं तो कल कब्र अंदर जाना पड़ेगा ते हिसाब देना ही पड़ेगा नहीं हो रहना यार प्यारिया ने टै चढ़ाई महल चुबारिया ने इते कमलिया वांग बसेरा आए ना कुछ तेरा आए ना मेरा आए ये तो नजर बचा के टुर चलिए साडा अगे सफर मेरा आए ओए मेरे वीर मुसाफिर जाग जरा इस जग ते कोई फेरा आए ते कदी जाया करना रब दा डर दिल च लैके उन कब्रिस्तान दा भी चक्कर ते लगा के आया कर। नौजवाना ये दुनिया हमेशा रहन वाली नहीं हो अज नहीं ते कल जवानियां मुक जानियां ने अज नहीं ते कल हुस्न दे शबाब मुक जाने ने अज नहीं ते कल इन्हां डोलियां दियां ताकतां गिर जाणगियां ए मास टलक जाएगा आज नहीं ते कल ए सदा इन्हां कन्नां दी सुनवाई अक्कां दी बेनाई ते जुबान दी गोयाई इंज ते नहीं ना रहेगी। एक वक्त आएगा बोलिया नहीं जाएगा जुबान लड़खड़ान लग जाएगी एक वक्त आएगा तेरे
کو اٹھیا نہیں جائے گا سجدہ کرنا چاہے گا تے سجدے چ نہیں جایا جائے گا او وقت آن تو پہلے اپنی قبر دی تیاری کر اے ٹیر مٹی دے او چہرے نے اے دے پھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے اجڑ گیا دا بسیرا آئے میرے ویر مسافر جاگ ذرا اس جگ دائی کوئی پیرا آئے ویر جی ایک ایک کڑی قیمتی ہے ایک ایک پل قیمتی ہے بڑائی قیمتی اللہ دی رحمت والا مہینہ لو میں گل تے مکا دینا آخری گل کر رہا ہوں سب تو پہلے گل یاد رکھو رمضان المبارک دا مقصد کی ہے تقوی کی ہے بڑی چھیتی بھول جاندے ہو رمضان المبارک دا مقصد کی ہے تے تقوی دا پہلا معنی کی ہے گناہاں نال تے دوسرا معنی اللہ تو ڈرنا اللہ تو خشیت اختیار کرنا رونا رب سامنے حقیقت اندر معنی یعنی ڈر جانا اللہ سامنے گریہ زاری کرنا رب سامنے نادم تے شرمندہ ہونا تیسرا معنی آئے وے تیسرا معنی بھی میں شارتاً ایک آیت پڑھ دینا ہوں فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ اللہ جی کہندے نے جتھے میرا نبی لگا دے اوتھے لگ جاؤ تے جتوں میرا سونا روک دے اوتھوں رک جاؤ اے دا نام تقوی اے دا نام تقوی رحمت دا مہینہ برکت دا مہینہ تے میرا دل کر دین تے تانوں ایک تحفہ دواں تحفہ لینا جے تحفہ لینا بھی سنت ہے تے تحفہ دینا بھی سنت ہے اج کیڑی تے عمل کرنا ہے لینا والی تے چلو میں انشاءاللہ میں ویسے انشاءاللہ آفا جی میں نا اذکار بھیجاں گا تے تقسیم کر دیو میں اذکار دا تحفہ تانوں دینا سی لیکن وہ گڈی نہیں اگے آئی وہ پیچھے راہ بند سی تے میں آپ پیدل ہی چل کے آیا بہرحال انشاءاللہ پہنچ جائے گا تحفہ لو میں دوسرا تحفہ چلو تانوں اشعار دی شکل اندر دینا میں گیا ہاں نا مکے مدینے اللہ تانوں ساریاں نوں لے جے تے جے تانوں اللہ نے رزق دیتا ہے نا کھلا رزق دیتا ہے مطلب توفیق دیتی ہے تے سال وچ نا ایک دفعہ اللہ دے کر لازمی جایا کرو اللہ ساڈے کول نے وسائل نہیں ہوندے لیکن رب اگے ترلا ہی اینا پا چھڈیدا ہے وہ ہر سال بھیج دیندا ہے تو جب رب اگے بھی ترلا سٹیا کرو انشاءاللہ اللہ لے جاندا ہے تے ایک واری جایا کرو جڑا جدوں بندہ اوتھے جاندا ہے نا پھر بندے اندر تقوی آ جاندا ہے ایک بندہ رینیو ہو جاندا ہے ایک دفعہ ایمان تازہ ہو جاندا ہے یعنی بندہ دھپ کے ہوندا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ عمرہ کر کے ہوندا ہے نا تو وہ انج ہی ہو جاندا ہے جویں بچہ پیدا ہوندا ہے تے او گناہاں تو پاک ہوندا ہے نا اللہ جی اینوں انج کر دیندے نے تے رمضان دا عمرہ فرمایا رمضان المبارک دا عمرے دا اینا ثواب ہے جویں سونے مصطفیٰ نال حج کرن دا ثواب ہے اللہ تانوں نصیب کر دے تے میں بڑی محبت نال دو تین جملے تواڈے سامنے عرض کر دینا اے میں بیت اللہ دے سامنے بیٹھا سا ایویں محبت دا اظہار کردیاں جملے بن گئے حالاں میں کوئی شاعر نہیں میں کیا دل محبت تے پیار نال مکہ شہر تے رب نے کرم کمایا اے بخش دیتا رب جیڑا بھی ایتھے آیا ہے بخش دیتا یار سبحان اللہ سونا جا پڑھو ایک دفعہ کیونکہ یہ نویں جملے نے نا تے نویں چیز دا مول زیادہ ہوندا ہے ایک باری سجا ہاتھ چک کے پڑھو سبحان اللہ اللہ تانوں سارے نوں اوتے لے جے مکہ شہر تے رب نے کرم کمایا اے بخش دیتا رب جیڑا بھی ایتھے آیا اے اے او شہر مبارک جتے سونا آیا اے بخش دیتا رب جیڑا بھی ایتھے آیا اے تے جملہ بڑا پیارا پہلی نظر جد ویکھیے تے
दिल ठर जांदा ए पढ़िए एक नमाज ते लख दा अजर अताउंदा ए पढ़िए एक नमाज ते लख दा अजर अताउंदा ए मैं जे गुनाहगार नू भी रब बुलाया ए बख्श दिता रब जेड़ा भी इत्थे आया ए ते जुमला बड़ा प्यारा वेख लैंदा जो रब दा घर ओ तड़पदा ए वेखिया नहीं जिस रब दा घर ओ तरसदा ए वेखिया नहीं जिस रब दा घर ओ तरसदा ए एवें नहीं गल करदा मैं अजमाया ए बख्श दिता रब जेड़ा भी इत्थे आया ए ते जुमला बड़ा प्यारा जुमला बड़ी मोहब्बत वाला सोना बैतुल्ला बड़ा ही निराला ए सोना बैतुल्ला बड़ा ही निराला ए हजरे असवद किते रहमत दा पर नाला ए लाला चक्कर सफा दे रब नू मनाया ए बख्श दिता रब जेड़ा भी इत्थे आया है ते मदीना पाक नाल भी साडा प्यार है एवें लोग कहंदे ने भाभी मदीने नाल प्यार नहीं करदे 7 दिन मदीने रिया ते सारियां नमाज़ां अल्हम्दुलिल्लाह कोशिश कीती है कि अंदर पढ़िए रोज़ा रसूल दे करीब ही ते अल्लाह पाक तुहानू भी उत्थे लै जे मदीने नाल साडा प्यार है वेख मदीने रहमत दे क्या नज़ारे ने वेख मदीने रहमत दे क्या नज़ारे ने सोने ने जिते सोने अयाम गुजारे ने सोने ने जिते सोने अयाम गुजारे ने बट्ठी वांग मदीना सोने फरमाया ए बख्श दिता रब जेड़ा भी इत्थे आया ए ओ शहर मुबारक जिथे सोना आया ए बख्श दिता रब जेड़ा भी इत्थे आया ए अल्लाह पाक कोलों दुआ है अल्लाह मिल बैठना चंद मिनट गुफ्तगू करना अपनी बारगाह अंदर कबूल फरमाए और अल्लाह साढ़े सारे ते राज़ी हो जाए अल्लाह जी ये तेरे बंदे सारा दिन भुखे रहंदे ने तेरी मुहब्बत अंदर कोई कमी कुताई हो जाए अल्लाह दरगुजर फरमा के रोज़े कबूल फरमा अल्लाहुम्मा इंशाअल्लाह दुआ फरमाओ भाई दुआ करानी है जी दुआ करा दिए कि कोई है जैसा हो गया घंटा वो 5 मिनट दी हुन छड़ दो रुखसत ते दुआ करा दिए दुआ करो भी सारे साथी वही ला वेखो ना पिछली बारी मैं लेट आया हाँ ना ऐ कि मैं टाइम नाल आ गया थोड़ी तरफों लेट तो इस वास्ते चलो टाइम हो गया पूरा इंशाअल्लाह वैसे तो भावें 2 घंटे बयान कर लीए लेकिन वो फिर अगे भी एक जगह पर जाना है इंशाअल्लाह अगली बारी कोशिश करांगा कि मैं इको ही जलसा देवां तो फिर 1.5 घंटा बयान करांगे इंशाअल्लाह वही लाहुकुम इलाहु ते नाले वैसे भी इत्थे पुलैक तुहाडे करीब ही है तुहानूं पता है मैं तो तुहाडे घर दा खतीब हाँ तो पुलैक तुहाडे नाल मुलाकात होंदी रहिंदी इंशाअल्लाह अगला जुम्मा भी मैं उत्थे ही पढ़ाना है इंशाअल्लाह तो साथी शिरकत करना वइलाहुकुम इलाहुन वाहिद ला इलाहा इल्लहुर रहमानुर रहीम या रब्बिल हम्दु कमा यंबगि जलाली वजहिका व अज़ीम सुल्तानिक अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद रब्बना आतिना फिद दुनिया हसनतन फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार व क़िना अज़ाबल क़ब्रि व क़िना अज़ाबल हश्रि व क़िना अज़ाबल मीज़ान हसिबिल बास रब्बन नास वश्फि अंत शाफ़ी ला शिफा इल्ला शिफाउका शिफा ला युगादिरु सक़मा अल्लाहुम्मा श्फि मरदाना व मरदल मुस्लिमीन
آمین یا حی یا قیوم برحمتک نستغیث۔ اے میرے اللہ جتنے مسلمان بیمار نے اللہ شفایاں فرما۔ اے میرے اللہ جتنے مسلمان اس دنیا تو جا چکے اللہ جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرما۔ اے میرے اللہ اسی تیرے گناہگار بندے سیاکار بندے اللہ اپنی رحمت نال ساڈے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ اے میرے اللہ ساڈے سارے تے راضی ہو جا اللہ جی، ساڈے سارے تے راضی ہو جا اللہ جی۔ انج دا بنا دو کہ اللہ جی اسی تانوں پسند آ جائیے اللہ جی، انج دا بنا دے کہ اللہ جی اسی تانوں پسند آ جائیے۔ اے میرے اللہ اے میرے مالک اللہ ساڈیاں ساریاں عبادات قبول فرما۔ اللہم تقبل دعاءنا، اللہم تقبل صیامنا، اللہم تقبل قیامنا، اللہم تقبل رکوعنا سجودنا صلاتنا زکاتنا خیراتنا۔ اللہ جی ساڈیاں ساریاں عبادتاں نوں اپنی بارگاہ اندر شرف قبولیت نواز دے۔ اے میرے اللہ جی جو کچھ مانگ سکنے سب منگی ہے اللہ جو نہیں مانگ سکے بن منگیاں عطا فرما۔ اللہ جی غریباں دی غربت دور فرما اللہ جی، پریشاناں دیاں پریشانیاں دور فرما اللہ جی، مقروضاں دے قرض دور فرما اللہ جی، تنگ دستاں لی آسانیاں فرما اللہ جی۔ جتنے بے اولاد نے نیک سال اولاد عطا فرما، خصوصاً میرے بھائی احسان الحق صاحب اللہ انہوں نے ایک سال بیٹا عطا فرما۔ دیگر اللہ جی جتنے بے اولاد نے اللہ سب نے ایک سال اولاد عطا فرما۔ جو کچھ مانگ سکنے سب منگے آئے اللہ جو نہیں مانگ سکے تو تے جاننا ہے ساڑھے واسطے بہتر ہے اللہ بن منگیاں عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔